السلام علیکم، ایتھے رکھ نیوز ویکھن والے سارے جیاں نوں محمد سعد جی آیاں نوں آکھدا اے۔ آؤ تہانوں اج دیاں کجھ سجریاں خبراں سناواں۔ اسلام آباد ہائی کورٹ ولوں پاکستان تحریک انصاف دے چیئرمین عمران خان دی توشہ خانہ دیاں چیزاں ویچ کے تے رقم اپنے گوشواریاں وچ نہ ظاہر کران اتے ملی ہوئی 3 سالاں دی قید دی سزا معطل کرن یا نہ کرن دا فیصلہ اسلام آباد ہائی کورٹ دے ولوں راکھواں رکھ لیا گیا اے، جیہڑا کہ بھلکے کسے ویلے وی سنایا جا سکدا اے۔ اودھر دوجے پاسے اٹک دی جیل وچ قید دے ڈنگ ٹپاندے ہوئے عمران خان ولوں جیل وچ سہولتاں دی منگ پوری ہو گئی اے۔ عمران خان نوں جو سہولتاں لبھ رہیاں نیں، اوہناں دی تفصیل اج عدالت وچ پیش کر دتی گئی اے۔ رپورٹ دے مطابق جیل وچ عمران خان دی کھولی وچ عمران خان دی سدھر دے مطابق 21 انچی دا ٹی وی، ہفتے وچ دو واری روٹی دیسی ککڑ نال، ہفتے وچ اک واری گوشت دیسی گھیو وچ پکا کے کھوایا جائے گا۔ بی کلاس the قیدی ہون دی وجہ کر کے تھلے وچھان والا گدا، ایئر کولر، چار تکیے، میز کرسی دی سہولت وی دے دتی گئی اے۔ ایس توں وکھ چار قرآن پاک انگریزی ترجمے والے، 25 اتہاسک کتاباں وی دے دتیاں گئیاں نیں۔ ہر روز سجری اخبار، کھولی تے کھولی دی لیٹرین دی صفائی تے لیڑے دھون لئی روز دے نوکر وی دے دتے گئے نیں۔ عمران خان دی سرکھیا لئی 54 اہلکاراں دی ڈیوٹی لائی گئی اے۔ قانون دے مطابق قیدی دے گھر والے منگلوار والے دن قیدی نال ملاقات کر سکدے نیں۔ قیدی دے وکیل بدھ والے دن 2 توں 3 گھنٹے ملاقات کر سکدے نیں۔ چیتا رہوے کہ سپریم کورٹ دے چیف جسٹس عمر عطا بندیال نے جیلے بند عمران خان دی حالت دی رپورٹ منگی سی، جیہدے کر کے لنگھے کل آئی جی جیل خانہ جات نے اٹک جیل دا دورہ کیتا سی تے 14 صفحیاں دی رپورٹ بنا کے تے سپریم کورٹ وچ جمع کرا دتی سی۔ بے ایمان سارے باہر تے ایمان قید وچ۔ جی ہاں، انج ہی ہو رہیا اے اج کل۔ اسلام آباد دی دہشت گردی دی عدالت نے بغاوت تے اشتعال پھیلان دے کیس which ایمان مزاری دی ضمانت منظور کردے ہویاں بری کرن دا حکم سنایا سی۔ جکن ای ایمان عدالتوں باہر نکلی، پولیس نے باز بندے ہوئے ایمان نوں چڑی سمجھدے ہویاں جھب چا جھڑپ لیا تے نال ہی لے گئے۔ اسلام آباد پولیس نے ٹویٹ کردے ہویاں دسیا کہ ایمان مزاری نوں تھانہ بھارا کوہ دے وچ اک دہشت گردی دے مقدمے وچ مڑ گرفتار کیتا اے۔ ہن تک لئی اینا ہی، اسیں ملاں گے فیر۔ اپنا بہت سارا خیال رکھیو۔ رب راکھا۔